نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ووصینا الانسان بوالدیہ حسنا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک۔ ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل سادتنا موضوع سامعین عرض ہے اج دے درس تصوف دے اندر والدین نہ حسن سلوک کرن دا ذکر کریں گے۔ قرآن کریم دی سورہ عنکبوت دی 8ویں آیت پاک جڑی میں تلاوت کرن نال تانوں سنن دا شرف حاصل ہے۔ اس آیت پاک سنے رب نے فرمایا اور اسی انسان نو اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرن دا حکم دتا ہے، یعنی سنے رب نے فرمایا اس آیت پاک دے اندر کہ اپنے ماں باپ نال اچھا سلوک کرو۔ تسی دیکھ لو ماں باپ دی محبت دے بارے سونے رب نے اس طرح کہتا کہ اسی نماز وچ بھی پڑھتے ہیں